تو غور کرتے جانا نظر تو گناہ دی ابتدا ہوندی ہے۔ ویلنٹائن ڈے والے دن اگر کوئی کسی نو پھول دیندا عورت دے نال جناب رشتہ داری ہے، اور غور کرتے جانا تیری فرسٹ کزن ہے، سیکنڈ کزن ہے، جو بھی تیری رشتہ داری ہے، اگر تو دے واسطے غیر محرم ہے، رب ذوالجلال دی قسم پھول دینا شریعت دے اندر حرام ہے۔ اوے اے پھول پھر اکیلے تنہائی دے اندر، اور کئی جناب خاندان رشتہ دار بیٹھے، جناب بہن بھائی بھی بیٹھے نے، اولاد بھی بیٹھی ہے، اور اس تو علاوہ جناب رشتہ دار ماں باپ بھی بیٹھے نے، پھر بھی یہ کام ہو رہے ہیں۔ آندھے نے حضرت ایک کیے آزادی ہے، ایک کیے یہ آزادی، ساڈا معاشرہ سانو آزادی دیندا ہے، ہر مرد نو عورت نو اختیار ہے جی، جو مرضی کر سکتا ہے، آزادی یہ ہی نام ہے نا نا میرے بھائی میرے برادر، اسلام دے اندر کوئی بندہ آزاد نہیں۔ اسی دنیا تے آئے ہاں کی کرن؟ قرآن اعلان کر رہا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ ساڈا دنیا تے آندا مقصد کی ہے؟ اللہ ذوالجلال دی عبادت کریے، قرآن تے عمل کریے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان دے اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما ربی اعوذ بک من ھمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی بڑیائی بزرگی تعریفات تمہیدات اور تمجیدات اللہ رب العزت دی ذات گرامی واسطے، انگنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام امامنا فی الدنیا امامنا فی الآخرہ امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس واسطے کروڑ رحمتہ نازل ہون صحابہ کرام، آل رسول، اہل بیت، تابعین اعظام، اولیاء کرام اور بزرگان دین واسطے۔ سامعین محترم، جیسے جیسے زمانہ ترقی دے مدراج طے کرتا جا رہا ہے،
جدت اور فیشن دے نام تے ساڈی اخلاقی اور معاشرتی اقدار نو شدید خطرات لاحق ہو رہے نے۔ ساڈی مشرقی تہذیب نہ صرف دھندلاندی جا رہی ہے بلکہ آئے روز نت نئی مغربی اقدار رسومات انتہائی غیر محسوس طریقے دے نال ساڈے اسلامی کلچر دے اندر سرایت کر دی جا رہی ہے۔ اگر اس ضمن دے اندر یہ آکھیا جائے تو غلط نہیں ہوئے گا کہ سوشل میڈیا اور انٹرنیٹ وغیرہ نے دنیا دیاں تہذیباں نو ایک دوسرے دے نال روشناس بھی کروایا ہے اور ایک دوسرے نو بہت زیادہ قریب بھی لا کھڑا کیتا ہے۔ اور یہی وجہ ہے کہ اج ساڈے ہاں مغربی طرز زندگی اور مغربی روایات نو اپنانا فیشن اور جدیدیت دی علامت سمجھا جانے لگا اور اسی طرز عمل کا نتیجہ ہے کہ ساری نوجوان نسل اپنے مذہبی اقدار نو مغربی تہوار نو مناندیاں ہویا مغربی روایات نو مناندیاں ہویا مذہبی اقدار دے دائرے چو نکل کر کے مغربی معاشرے دے رہن سہن عادت اور اطوار نو اپنانا باعث فخر سمجھتے تھے۔ تو دعا فرمانا اللہ ذوالجلال سانو اپنی زندگیاں قرآن و حدیث کے مطابق بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ تو میرے بھائی میرے برادر، بہت سارے مغربی تہوار اور اطوار اور عادات انہاں دے وچوں ایک ویلنٹائن ڈے بھی ہے۔ اور یہ ویلنٹائن ڈے 14 فروری نو منایا جاتا ہے۔ جدے اندر اخلاقیات دیاں تمام حداں نو بالائے طاق رکھ دیا ہویا پورے جوش و خروش دے نال اس دن نو ویلنٹائن ڈے دے نام تے منایا جاتا ہے۔ اور یہ ویلنٹائن ڈے ہے کیوں مناندے نے؟ مذہبی طبقہ یہ مخالفت کیوں کرتا ہے؟ اور ویلنٹائن ڈے دے موقع دے اوپر ساڈی ذمہ داریاں کی نے؟ تو دعا فرمانا اللہ ذوالجلال مینوں قرآن اور حدیث دے مطابق ہی بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ محترم حضرات،
نمبر 1 پہلی بات نوٹ کرتے جانا کہ ویلنٹائن ڈے منانا کیوں جائز نہیں۔ شرعی طور دے اوپر اس دن دے منانے دے اندر چند قباحت موجود نے۔ پہلی قباحت دے اندر یہ وے کہ اس دن دے اندر گناہ دی ابتدا ہوندی ہے۔ اس دن چونکہ غیر محرم مرد ایک غیر محرم عورت دے نال اظہار محبت واسطے ایک گلدستہ یا پھول یا کارڈ پیش کرتا ہے، اور جڑا اس بات دی خواہش اپنے اندر لیے بیٹھا ہوتا ہے کہ میں تواڈے نال تعلقات دا خواہاں ہاں، اور ایک کارڈ، ایک پھول، ایک گلدستہ شرعی طریقہ دے بالکل برخلاف ہے، اور ایک کارڈ، پھول یا گلدستہ ایک غیر محرم عورت نو مرد دے قریب کرتا ہے، اور پھر اس تو بعد ہی سارے کام جڑے نے شروع ہوندے نے۔ جس وقت بندہ کسی نو گلدستہ، کارڈ یا پھول پیش کرتا ہے تو نمبر 1 یاد رکھنا سب تو پہلے آپس کے اندر نگاہاں دا ملاپ ہوتا ہے۔ یہ نہیں ہوتا کہ ایک لڑکا ایک لڑکی نو یا ایک لڑکی ایک لڑکے نو گلدستہ، ہار، پھول، کارڈ محبت بھریا پیش کر رہی ہے یا پیش کر رہا ہے تے نظریں چکا کے پیش کرتا ہوئے۔ جس وقت نظراں دا ملاپ ہوندا ہے تے گناہ دی ابتدا ہوندی، اور پھر اس ملاپ تو بعد ہی سارے کاماں دا آغاز ہوندا ہے جڑے شرعی طور دے اوپر ناجائز نے۔ مثلا نرم بازی، نظر بازی اور نرم رویہ اختیار کرنا اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کسی عورت نو غیر محرم دے نال نرم لہجے دے نال گفتگو کرنے تو منع کیتا ہے۔ کیوں؟ کہ کتے اگلا بندہ جڑا ہے کوئی نرم رویے تو غلط مطلب نہ سمجھ لے، اور پھر ٹیلی فون دے اوپر شہوانی خیالات دا اظہار کرنا، اور بالآخر یہ نتیجے دے اندر عزتاں دا پامال ہونا، اینوں آکھیا جاندا ہے ویلنٹائن ڈے۔ دعا فرمانا اللہ اس بے حیائی والے کما تو سانو محفوظ فرمائے۔ تو میرے بھائی، میرے برادر، یعنی کہ گناہ دی جانب بڑھنے والا پہلا قدم اینوں آکھیا جاندا ہے ویلنٹائن ڈے۔ تو میرے بھائی، میرے برادر، دوسرا کام دے اندر کی ہوندا ہے؟ حیا دا خاتمہ ہو جاتا ہے۔ تو اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حیا دا، ایمان دا ایک مسلمان دے نال گہرا تعلق پیدا کیتا ہے۔
ایک پاکیزہ مسلمان عورت دی شان اے وے کہ وہ با پردہ ہو کر کے نگاہاں چکا کر کے اور شرم و حیا تو بھرپور ہو کر کے غیر محرمہ دے نال بے باکانہ گفتگو تو کوسوں دور ہو جائے، اور اسی طرح مسلمان نوجوان جڑا شرم و حیا تو مزین ہو کر کے اور باوقار عزت والا حیادار مسلمان کلمہ گو بن کر کے اپنی زندگی بسر کرتا ہے، لیکن جس وقت حیا انسان دی اندر، عورت دی اندر، مرد دی اندر، نوجوان دی اندر ختم ہو جائے، پھر پردے بھی ختم ہو جاندے نے، نگاہاں دا جھکنا بھی ختم ہو جاتا ہے، اور بے شرمی دی انتہا جیڑی ہے وہ بھی ختم ہو جاندی ہے، اور انسان دا وقار عزت مجروح ہو جاندی ہے۔ تو اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا ہے، حیا دا درس دیندیاں ہویا مسند احمد دے اندر آندا ہے، حدیث نمبر 22757، حدیث بیان کرنے والے حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ نے، ذرا حدیث نوٹ کر دے جانا، آمینہ دلال فرماتے نے، اِذْمَنُوا لِي سِتًّا مِنْ أَنفُسِكُمْ عَزْمًا لَكُمُ الْجَنَّةِ، فرمایا لوگو تسی مینوں 6 چیزاں دی ضمانت دے دیو، اِذْمَنُوا لِي سِتًّا مِنْ أَنفُسِكُمْ، تواڈے نفس دے نال، تواڈے جسم دے نال انہاں 6 چیزاں دا تعلق ہے۔ فرمایا تسی مینوں انہاں 6 چیزاں دی ضمانت دے دیو، گارنٹی دے دیو۔ فرمایا اعظمر لکم الجنہ، میں محمد صلی اللہ علیہ وسلم، میں محمد تانوں جنت دی ضمانت دے دیاں گا۔ اور آؤ ذرا غور کر دے جانا، یہ 6 چیزاں کیڑیاں کیڑیاں نے؟ فرمایا اصدقوا اذا حدثتم، فرمایا جدوں بھی گفتگو کرو تے سچی گفتگو کرو۔ پہلی ضمانت مینوں یہ دیو کہ جدوں بھی تسی کسے نال گفتگو بات کرو گے تے کی بولنا ہے؟ سچ بولو، سچی گفتگو کرنی ہے۔ تے قرآن اعلان کر رہا ہے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ مومناں دیاں نشانیاں دے وچوں ایک نشانی اے وی ہے، فرمایا جدوں گفتگو کردے نے تے سچی گفتگو کردے نے، قولوا قولا سدیدا۔ اور اللہ دے نبی نے فرمایا نمبر 1 جدوں بولنا سچ بولنا، اور نمبر 2 وَأَوْفُوا إِذَا وَعَدتُّمْ، جدوں کسی نال وعدہ کرنا ہے تے وعدے نو پورا کرنا۔ 2 باتاں ہو گئیاں، اور تیسری بات وَأَدُّوا إِذَا أَتُمِنْتُمْ، جدوں کوئی تانوں امانت دے دے تے او دی امانت نو ادا کرنا ہے، او دی امانت نو ادا کرنا ہے۔ تو نمبر 4 فرمایا واحفظوا فروجکم، اپنی شرمگاہ دی حفاظت کرنی ہے۔ چوتھے نمبر تے میرے نبی نے فرمایا اپنی شرمگاہاں دی حفاظت کرنی ہے۔ وغضوا ابصارکم، 5ویں نمبر تے میرے نبی نے فرما دیتا ہے کہ اپنی اکھاں نو چکا کر کے رکھنا۔ وغضوا ابصارکم
ویلنٹائن ڈے والے دن نہ تے شرمگاہ محفوظ تے نہ تے انسان تیریاں نظراں محفوظ نے. آمینہ دے لال فرماندے نے 5ویں نمبر تے وغضوا ابصارکم اپنیاں نظراں چکا کر کے رکھنیاں نے. اور 6ویں نمبر تے میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا ہے وَكُفُّوا أَيْدِيَكُمْ اپنے ہتھاں نو روکنا ہے برے کماں تو روکنا ہے. اپنے ہتھاں نو برائی تو روکنا ہے, برائی والے کماں تو روکنا ہے. میرے نبی نے فرما دیتا جیڑا بندہ یہ 6 کماں دی مینوں ضمانت دے گا آزمان لکم الجنہ میں محمد نو جنت دی ضمانت دیاں گا. 6 کام تساں کرنے نے تے جنت دی ضمانت میرے سونے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے رہے. تو دعا فرمانا اللہ اس حدیث کے اوپر زندگی گزارنے دی توفیق عطا فرمائے. ہن تسی مینوں ایمانداری نال دسنا یہ 6 باتاں میرے نبی نے بیان کر دتیاں. کوئی مسلک دا فرد ہوئے بشر ہوئے چھوٹا ہوئے بڑا ہوئے آکھے بھی جناب انہاں 6 باتاں دے اندر اختلاف ہے. کبھی کدی کسی مولوی دے کول سنیا ہوئے کہ امانت دے اندر خیانت کرنی ہے سنیا. کدی کسی مولوی کو سنیا ہوئے بھی جناب اکھاں تاں چوک کے ترنا ہے. یعنی کہ جس وقت عورت نظر آ جائے لڑکی نظر آ جائے غیر محرم تواڈے سامنے ہوئے تے نظراں کسی مولوی نے آکھا ہوئے بھی نہیں بھی ویکھی جانا ہے. کدی کسی جناب مولوی نے فتویٰ دیتا ہوئے کہ شرمگاہ دی حفاظت نہیں کرنی سنیا. کدی کسی مولوی نے آکھیا ہوئے کہ جناب جھوٹ بولنا ہے کیوں جی آکھیا کسی نے کسی بھی مسلک دا کیوں نہ ہوئے انہیں آکھیا ہوئے کہ جناب جھوٹ بولنا ہے. اور کدی جناب کسی مولوی نے خطیب نے واعظ نے فتویٰ دیتا ہوئے کہ جدوں وعدہ کرو تے وعدہ پورا نہ کرو کیوں بھی سنیا کسی دا فتویٰ. تے پھر یہ گل یاد رکھنا کہ یہ جڑے اختلافات نا فروئی اختلافات انہوں آکھیا جاندہ ہے یہ ساڑھے اپنے پیدا کیتے نے آندھے نے من حرامی تے حجتاں ٹھیر. اللہ دے نبی نے فرما دیتا ہے اے 6 کام جیڑا بندہ کرے گا نا فرمایا اِذْمَنُوا لِي سِدًّا مِّنْ أَنفُسِكُمْ انہاں 6 چیزاں دا تواڈے نال تعلق ہے کسی دوسرے بندے نال تعلق یہ تے تسی عمل کرنا ہے. میرے نبی نے فرما دیتا مینوں ضمانت دے دیو آزمان لکم الجنہ میں تانوں جنت دیاں بشارتاں دے دیاں گا. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ فضل بن عباس نے ایک خوب رو نوجوان نے اور نہر والا دن میں کیڑا دن ہے نہر والا یہ کیڑا دن ہوندہ ہے عید الاضحیٰ دا اینو آکھیا جاندہ ہے نہر والا دن یعنی اونٹ نو تے گائے نو کی کیتا جاندہ ہے نہر کیتا جاندہ ہے. ذبح کرنا اور ہوندہ ہے جڑا بکرا ہے نا چھترا اینو کی کیتا جاندہ ہے ذبح کیتا جاندہ ہے. جڑا اونٹ ہے اینو کی کیتا جاندہ ہے نہر کیتا جاندہ ہے. گائے جڑی اینو کی کیتا جاندہ ہے نہر بھی کیتا جاندہ ہے تے اینو ذبح بھی کیتا جاندہ ہے. تو اے نہر والا دن صحابی ہے فضل بن عباس میرے نبی گزر رہے نے تے اے میرے نبی دے پیچھے سوار ہے. حضرت عبداللہ بن عباس فرماندے نے رضی اللہ تعالی عنہ چل دیاں قبیلہ خسیم دی ایک عورت آندی ہے تے میرے نبی دے کول کوئی مسئلہ پوچھنا پیندی ہے مسئلہ دریافت کر دیے تے فضل بن عباس میرے نبی دے کتھے بیٹھا ہے پیچھے بیٹھا ہے تے میرے نبی نے ویکھیا فضل بن عباس خوبصورت نوجوان خوب رو نوجوان تے اس لڑکی والو ویندا پیا جیڑی عورت مینوں مسئلہ پئی پوچھ دیے تے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم ایمان دی نشانی ہے جدا ایمان سب نالوں زیادہ مضبوط ہے۔ میرے نبی نے فرمایا او ہاتھ نال برائی نو روک دے۔ دوسرے نمبر تے ایمان ہو دا ہے جڑا بندہ زبان نہ روک دا، تے تیجے نمبر تے ہو دا ہے جڑا دلوں برا جان دا۔ تو دعا فرمانا اللہ چلو ہور کچھ نہیں، ہاتھ نال تے نہیں، زبان نال تے نہیں، کم از کم سانو دلوں جڑا برا کام ہے اینو برا سمجھنے دی توفیق عطا فرمائے۔ تو میرے بھائی میرے برادر، حضرت فضل بن عباس دی نظر پہ جاندی ہے اس لڑکی وال، اس عورت وال جدو نظر پہ آندی ہے تے آمینہ دے لال علیہ السلام نے انج کر کے اپنا پیچھے نو ہاتھ کیتا۔ حدیث کے اندر آندا ہے، جاؤ بخاری اٹھانا، امام بخاری حدیث لکھ دین، حدیث نمبر 6228، فاخذ بزاکان الفضل فعدل وجهه عن النظر الیہا۔ میرے نبی نے انج کر کے ہاتھ پیچھے موڑیا اور اپنے ہاتھ نال فضل بن عباس دی ٹھوڑی نو پکڑیا، اور ٹھوڑی پکڑ کے میرے نبی نے اپنے صحابی دا منہ عورت دی طرفوں دوسرے پاسے نو موڑ دیتا ہے۔ فرمایا نظراں جیڑیاں نے گناہ دی ابتدا کتھوں ہوندی ہے؟ نظراں تو میرے نبی نے جناب والی صحابی دے تھوڑی تو پکڑیا، منہ موڑ دیتا ہے۔ تو غور کرتے جانا، نظر تو گناہ دی ابتدا ہوندی ہے۔ ویلنٹائن ڈے والے دن اگر کوئی کسی نو پھول دیندا ہے، عورت دے نال جناب رشتہ داری ہے، اور غور کرتے جانا تیری فرسٹ کزن ہے، سیکنڈ کزن ہے، جو بھی تیری رشتہ داری ہے، اگر تو دے واسطے غیر محرم ہے، رب ذوالجلال دی قسم پھول دینا شریعت دے اندر حرام ہے۔ اور اے پھول پھر اکیلے تنہائی دے اندر، اور کئی جناب خاندان رشتہ دار بیٹھے، جناب بہن بھائی بھی بیٹھے نے، اولاد بھی بیٹھی ہے، اور اس تو علاوہ جناب رشتہ دار ماں باپ بھی بیٹھے نے، پھر بھی یہ کام ہو رہے ہیں۔ آندے نے حضرت ایک ہی آزادی ہے، ایک ہی ہے یہ آزادی۔ ساڈا معاشرہ سانو آزادی دیندا ہے، ہر مرد نو عورت نو اختیار ہے جی، جو مرضی کر سکتا ہے، آزادی یہ ہی نام ہے نا میرے بھائی میرے برادر، اسلام دے اندر کوئی بندہ آزاد نہیں۔ اسی دنیا تے آئے ہاں کی کرن؟ قرآن اعلان کر رہا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ ساڈا دنیا تے آندا مقصد کی ہے؟ اللہ ذوالجلال دی عبادت کریے، قرآن تے عمل کریے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق زندگی گزاری ہے۔ آؤ لوگوں میں عرض کرنا چاہنا، اینا عورت عمل ویکھنا، اے نظر تو ابتدا ہوندی ہے، ملاپ ہوندا ہے، بھول دین تو گناہ دا ابتدا ہوندا ہے۔ اور حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ نے فرماندے نے، اللہ دے نبی نے فرما دیتا ہے ایاکم والجلوس بالطرقات فقالوا یا رسول اللہ دے نبی نے تے ایتھوں تک فرما دیتا ہے بازار جڑا ہوندا ہے ادھر دی مرد بھی گزر دے نے تے عورتاں بھی، تے میرے نبی نے فرما دیتا ہے نا بازاراں دے اندر نہ بیٹھیا کرو۔ صحابہ کہن لگے اللہ دے نبی جی ما لنا من مجالسنا بدن نتحدث فیہا، اللہ دے نبی جی بازار دے اندر بیٹھنا ساڈی مجبوری ہے۔ کیوں؟ اس کر کے جدوں کوئی دکاندار ہے بازار دے اندر انہیں بہنا ہی بہنا، اللہ دے نبی جی ساڑی مجبوری ہے بازار دے اندر بہنا، تے میرے آقا فرماندے نے فقال اذ ابیتم، ٹھیک ہے جے تسی انکار کر دے جے کہ اسی جناب بازاراں دے اندر بہنا ہی بہنا تہاڈی مجبوری ہے، تے پھر میرے آقا نے فرما دیتا، فرمایا الا المجلس فآتوا الطریق حقہ، جے بازار دے اندر بہنا ہی بہنا پھر بازار دے اندر بہن دا حق بھی ادا کریا کرو۔ اللہ دے نبی جی بازار دے اندر بہن دا حق کی ہے؟ فرمایا وما حق
तरीक या रसूल अल्लाह काला गज़्ज़ुल बसरी। नंबर एक, बाजार दे अंदर जदों बहना ते मेरे नबी ने बाजार दे अंदर बहन दा हक बयान फरमा दिता। काला गज़्ज़ुल बसरी, अपनियां निगाहां नू, बोलो बोलो, निगाहां नू नीचा रखना। ए बाजार दे अंदर बहन दा हक है। फरमाया अपनियां निगाहां नू नीचा रखना। वकफुल अज़ा, दूसरे नंबर ते मेरे नबी ने फरमा दिता अपने हत्थां दे नाल जिहड़ी तकलीफ दे कोई चीज़ नजर आए इनू हटा देना। रस्ते दे अंदर कोई इट नजर आ गई, रोड़ा नजर आ गया, कंडा आ गया, केला आ गया, कोई चीज़ है जिहड़ी गुजरन दे अंदर रुकावट इनू दूर करना। मेरे नबी ने फरमाया बाजार दे अंदर बहन दा हक अदा करो। और नंबर 3 फरमाया वरद्दुस सलामी, एक दूजे नू सलाम कहना। जे बाजार दे अंदर बहना ना फिर जिहड़ा गुजर दिया उन्होंने सलाम कहना। और नंबर 4 मेरे नबी ने फरमा दिता वल अमरु बिल मअरूफी वन नहयु अनिल मुनकर। बुखारी दे अंदर आउंदा हदीस नंबर 6229। आमिना दे लाल ने फरमा दिता बाजार दे अंदर बहन दा हक अदा करना। चौथे नंबर ते फरमा दिता बाजार दे अंदर जे बहना मजबूरी है फिर नेकी दा हुक्म देना, बुराई तो रोकना। नेकी दा हुक्म देना, बुराई तो रोकना। और कुरान ऐलान कर रहा इन्नल्लज़ीना युहिब्बूना अन तशी अल फाहिशतु फिल्लज़ीना आमनू लहुम अज़ाबुन अलीमुन फिद दुनिया वल आखिरा। फरमाया जेड़े लोग चाहते ने मुसलमाना दे दरमियान बेहयाई पैदा करना, फहाशी पैदा करना, फरमाया लहुम अज़ाबुन अलीमुन, इन्हां वास्ते अजाब होएगा। और फरमाया दर्दनाक अजाब होएगा। अल्लाह सोने किथे अजाब होएगा? मरण तो बाद होएगा। अल्लाह माशर वाले दिन होएगा। अल्लाह मरने तो बाद आखिरत दे अंदर होएगा, क़यामत वाले दिन होएगा, जहन्नम नु होएगा। फरमाया नहीं नहीं फिर दुनिया वल आखिरा, दुनिया दे अंदर भी अजाब है ते आखिरत दे अंदर भी अजाब है। जेड़ा जनाब फहाशी नू फैलांदा और यानी नू फैलांदा, कुरान ने ऐलान फरमा दिता कि इहदे वास्ते जनाब अजाब होएगा। और दर्दनाक अजाब, दुनिया दे अंदर भी अजाब और आखिरत दे अंदर भी अजाब। आओ लोगों मिल के अल्लाह दे कोलों हजूर दुआ करिए, क्योंकि जुमे दे अंदर मेरे नबी ने फरमा दिता एक ऐसी घड़ी होंदी है अल्लाह कोई भी मोमन दुआ करदा दी दुआ नू कबूल फरमा लेंदे ने। अल्लाह सोहणिया सानू दुनिया दे अजाब तो भी बचा दे, आखिरत दे अजाब तो भी महफूज फरमा दे। तो आओ जरा गौर कर दे जाना। हजरत अनस बिन मालिक रजी अल्लाह तआला अन्हु फरमाते हैं इब्ने माजा दे अंदर हदीस है, हदीस नंबर 4181। फरमाया इन्ना लिकुल्लि दीनिन खुलुकन, हर दीन दा एक अखलाक हुंदा है, हर दीन दा एक अखलाक हुंदा है। और फरमाया वा खुलुकुल इस्लामिल हया, ते इस्लाम दा अखलाक की है? हया। हर दीन दा फरमाया अखलाक है ते इस्लाम दा अखलाक हया है। और गौर करते जाना सैयदना उकबा बिन आमिर रजी अल्लाह तआला अन्हु फरमाते हैं, बुखारी दे अंदर आउंदा हदीस नंबर 5232। फरमाया इय्याकुम वद्दुखूलु अलन निसाई, मेरे नबी ने फरमा दिता औरतां दे कोलों जाने तो परहेज करो, बचो। औरतां दे कोल जाने तो इज्तनाब करो। और अनस बिन मालिक फरमाते हैं इज़ा मर्रत बिका इम्रअतुन फगम्मिज़ ऐनैक हत्ता तुजाविज़का। हजरत अनस बिन मालिक फरमाते हैं जे किसी औरत दे नाल मुलाकात हो जाए, फिर जनाबे वाली अगर कोई औरत गुजर रही है, बाजार दे अंदर होए, घर दे अंदर होए, बाहर होए, फरमाया अगर तुहाडी नजर पै गई किसी औरत वाल ते अपनी नजर नूं जनाब नीवियां रखना। कितनी देर तक? जिन्नी देर तक वो गुजर नहीं जाए।
آندے نے جی پہلی نظر معاف ہے، پہلی نظر تے دوجی تو کئی استغفر اللہ آندے نے جی ٹھیک ہے جی پہلی نظر ہی ذرا کوئی واہ لمبی ویکھ لو، پہلی نظر ہی ہے واہ لمبی ویکھ لو، کیونکہ شریعت دا جو مسئلہ بھی پہلی نظر بندے دی پی جائے تو کوئی نہیں گناہ کوئی نہیں، بھول کے جو پی گئی تو پہلی نظر ہی حضرت اسی جناب کو ویکھ لینے ہیں لمبی چوڑی۔ دعا فرمانا اللہ سانو شریعت دے نال مذاق کرنے تو محفوظ فرما، کم از کم جے عمل نہیں نہ ہوندا تے پھر سانو یہ بھی حق کوئی نہیں پہنچدا کہ اسی قرآن دے نال نبی دے فرمان دے نال مذاق اڑائیے۔ تو میرے بھائی میرے برادر آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی فرماندے نے عورت گزرے تے نظر نیوی رکھنی ہے، اور کدوں تک نظر نیوی رکھنی ہے؟ جدوں تک عورت تواڈیاں اکھاں تو اوجل نہ ہو جائے۔ اور امام وکیل رحمہ اللہ ایک مرتبہ عید والے دن سفیان ثوری رحمہ اللہ دے نال نکلے نے تے سفیان ثوری رحمہ اللہ فرماندے نے ان اول ما نبدا به، عید دا دن کیڑا دن؟ عید دا دن۔ تے امام ثوری رحمہ اللہ فرماندے نے سفیان ثوری فرمان لگے ان اول ما نبدا به فی یومنا غض ابصارنا، اج عید دا دن تے سب تو پہلے جڑا اسی کام کرنا او اے وے کہ اپنیاں اکھاں نو آئے ہائے عید دا دن کیوں؟ امام صاحب نے حکم کیوں دیتا؟ امام صاحب دا ایک قول کیوں پیش کیتا جا رہا ہے، کیوں لکھیا گیا ہے؟ اس کر کے کیونکہ عید والے دن مرد و زن دا اختلاط ہوندا ہے، بازاراں دے اندر فحاشی اور یعنی عام ہوندی ہے، اس کر کے فرمایا کہ اج عید دا دن جڑا سی پہلا کام یہ کرنا ہے اپنیاں اکھاں نو جناب چکا کے رکھنا، اپنیاں اکھاں نو نیویاں رکھنا، اور شریعت آندی ہے نظراں نیچیاں رکھو۔ ویلنٹائن ڈے آندا ہے نظراں، ویلنٹائن ڈے آندا ہے نظراں ملاؤ، تے شریعت آندی ہے نظراں نیچے رکھو۔ تے گل ویسی مننی ہے قرآن دی، سونے نبی محمد دی صلی اللہ علیہ وسلم۔ میرے بھائی میرے برادر اے ویلنٹائن ڈے 14 فروری نو منایا جاندا ہے، بے حیائی والا دن، اور اے دا تعلق اسلام دے نال کوئی نہیں، شریعت نال کوئی نہیں، صحابہ نال کوئی نہیں، تابعین نال کوئی نہیں، تبع تابعین نال کوئی نہیں، محدثین نال کوئی نہیں، نیک لوگاں نال کوئی نہیں، اولیاء کرام نال کوئی نہیں، بزرگاں دے نال کوئی نہیں، علماء خطباء دے اندر کوئی نہیں۔ یہ دن صرف مغربی تہوار منایا جاتا ہے، اور مسلمانوں دے صرف 2 دن خوشی دے، اور خوشی دے دن جناب نو عید دا دن آکھیا جاندا ہے۔ خوشی دے دن مسلمانوں دے جڑے منائے جاندے نے عید الفطر اور عید 2 دن جڑے شریعت نے ساڈے تہوار بنا دیتے۔ آؤ ذرا غور کرتے جانا، بے حیائی دا فروغ اس دن اسلام دے ماننے والیاں نو اسلام حیا دا درس دیندا ہے، جبکہ ویلنٹائن دے جناب یہ ڈے لوگاں نو بے حیائی فحاشی اور یعنی دا راہ دکھلاندا ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ اور عبداللہ بن عمر فرماندے نے اللہ دے نبی نے فرما دیتا ہے الحیاء والایمان قرینا جمیعا فَإِذَا رُفِعَ أَحَدُهُمَا رُفِعَ الْآخَرُ۔ ترغیب و ترہیب دے اندر حدیث ہے، حدیث نمبر 2636۔ میرے نبی نے فرما دیتا حیات ایمان دوویں اکٹھیاں چیزاں نے۔ اللہ دے نبی جی سمجھ نہیں آئی یہ تو مراد کی ہے، حیا کی ہے، ایمان کی ہے؟ فرمایا دوویں چیزاں کٹھیاں نے، حیا بھی ایمان بھی دوویں کٹھیاں چیزاں نے۔ فَإِذَا رُفِعَ أَحَدُهُمَا رُفِعَ الْآخَرُ۔ فرمایا جدوں ایک بندے جو نکل گئی تے دوجی بھی، جس بندے اندر حیا نہیں او دے اندر ایمان، تے جے اندر ایمان نہیں او دے اندر حیا بھی۔ اے جے حدیث فرمایا حیات ایمان دوویں اکٹھیاں چیزاں نے، جے دے اندر حیا ہوئے گی او دے اندر ایمان بھی،
اور جہدے اندر ایمان ہوئے گا وہ اندر حیا بھی ہوئے گا. اللہ دے نبی نے فرما دیتا جہدے اندر حیا مک گئی ایمان مک گیا, جہدے اندر ایمان مک گیا وہ اندر حیا بھی ختم ہو گئی. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماتے ہیں, نوٹ کر دے جانا, فرماتے ہیں فازن العین النظر, حدیث دے الفاظ نے غور کر دے جانا. ابو ہریرہ اس حدیث دے راوی نے اور بخاری دے اندر حدیث موجود ہے, اور حدیث نمبر نوٹ کر دے جانا 6243. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اے نظراں دا زنا جڑا غور کر دے جانا, فازن العین النظر, اکھ دا زنا دیکھنا وے, اکھ دا زنا دیکھنا. یعنی اگر کوئی بندہ کسی غیر محرم وال ویکھ رہا, عورت وال ویکھ رہا, نظر دوڑا رہا ہے, تے میرے نبی نے فرما دیتا اے اکھاں دا کی ہے جناب. نہیں سمجھ آئی تے نوٹ کر دے جانا. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا وزن اللسان المنطق, زبان دا زنا جڑا ہے وہ بولنا ہے. زبان دا زنا کی ہے بولنا. نظر تے ہوگی بندہ بری نظر نال ویکھدا ہے, تے زبان ہو گئی کہ بندہ زبان تو یہو جیاں باتاں فحاشی والیاں باتاں کردا ہے, اے کی ہے زبان دا زنا وے. اور آمینہ دے لال علیہ السلام فرماندے نے والنفس تمنا وتشتہی والفرج یصدق ذالک کلہ ویکذبہ. فرمایا پھر جناب انسان دی شرمگاہ اس چیز دی تصدیق کر دی ہے یا پھر تکذیب کر دی ہے. ابتدا میرے نبی نے فرما دیتا ہوندی ہے اکھاں تو ہوندی ہے, تے پھر زبان تو ابتدا اتھوں ہی ہوندی. اللہ دے نبی نے فرما دیتا ابتدا ہوندی ہے اکھاں تو ہوندی ہے, ابتدا ہوندی ہے زبان تو ہوندی ہے. دعا فرمانا اللہ ذو جلال سانو ہر قسم دی بے حیائی تو محفوظ فرما دے. تو میرے بھائی میرے برادر, آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی نے حضرت مغیرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ سعد بن عبادہ کہن لگے لو رأیت رجلا مع امرأتی لضربتہ بالسیف, اگر میں اپنی عورت دے کول کسے غیر مرد نو دیکھ لواں نا تے میں تلوار دے نال اودی دھون نو لا دوں. صحابی عرض کر رہا ہے. تو اے بات چل دیاں میرے نبی کول پہنچ گئی. بخاری دے اندر آندا ہے, نوٹ کر دے جانا, حدیث نمبر 5220 میرے نبی کول پہنچ گئی. آقا فرماتے نے اتعجبون, کیا تسی تعجب کر دے جے کہ میرے صحابی نے یہ گل کیوں آکی؟ حیرانگی والی بات ہے. فرمایا من غیرت سعد لأنا اغیر منہ واللہ اغیر منی. تسی میرے صحابی دی غیرت دی بات کر دے جے, میرے اندر میرے صحابی نالوں بھی زیادہ غیرت ہے, اور میرے اللہ دے اندر میرے محمد نالوں بھی زیادہ غیرت ہے. اللہ یہ معاملہ ہی کچھ ہو جائے. اللہ دے نبی نے فرما دیتا حیا ہوئے گی ایمان ہوئے گا, ایمان ہوئے گا تے حیا ہوئے گا. معاملہ یہ ہو جائے. اور ایک حدیث دے اندر اللہ دے نبی نے فرما دیتا اذا لم تستحیی فصنع ما شئت, جدو بندے اندر ایمان ختم ہو جائے نا, ایمان دی رتی مک جائے, پھر میرے نبی نے فرما دیتا اذا لم تستحیی فصنع ما شئت, پھر او دا جو دل کردہ وہ کری. تو پنجابی دے اندر ساڑھے علماء کرام محدثین اعظام مثال دیندے نے, ساڑھے اساتذہ کرام پڑھاندے ہیں نا, مثال دیندے نے اس حدیث دا ترجمہ کس انداز میں کردے نے پنجابی دے اندر اذا لم تستحی فصنع ما شئت, آندے نے جدو نچ لیا پھر کھنڈ, جدو نچ لیا پھر کھنڈ
نہیں ہونے. پھر کنڈ کادا اذا لم تستحی فصنع ما شئت, جدو بندہ بے شرمی ہو جائے پھر فرمایا جو دل چاہتا ہے کرے. تو دعا فرمانا وقت کافی ہو گیا ورنہ میں مزید باتیں بیان کردا. اللہ ذو الجلال سانو سبنا نو ہر قسم دی بے حیائی تو محفوظ فرمائے. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے عورتوں کو حکم دیتا نا, جس وقت صحابیات نماز پڑھنے واسطے مسجد دے اندر آندیاں سن, غور کرنا ابو داؤد دے اندر آندا ہے حدیث نمبر 5272, میرے نبی نے عورتوں کو حکم دے دیتا تسی بازار دے اندر چلنا, تسی کنارے کنارے چلو. حدیث دے الفاظ نے عورتاں کنارے دے اندر اس طرح چلیاں کہ انہاں دے اے جڑے کپڑے سن نا, پلو سن دوپٹیاں دے چادراں دے, او انہاں دیواراں دے نال گھس جایا کرتے. اللہ اللہ. تے اج جناب بی بی آندی ہے کہ میں بازار دے اندر چلنا ہے, کیونکہ جتھے مرد نو حکم چلن دا اوتھے حقوق برابر ہونے چاہیے نا. اے جڑی این جی اوز بنیاں نے یہی آندیاں نے نا کہ جڑا جنہ حق مرد ہے اُنہ ہی عورت ہے, جبکہ شریعت اس چیز کی اجازت نہیں دیندی. شریعت نے حکم دیتا ہے عورت جیڑی ہے پردے دے اندر گھر دی چار دیواری دے اندر اگر بازار دے اندر کسی کام دے اندر نکلنا چاہے پھر عورت نو حکم ہے کہ سائڈ دے اندر چلے. اللہ پاک قرآن و حدیث سے عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.